آدم چشتی سرکار نے لکھی ہوئی فیصل آبادی ہوے ٹر گیوں سانوں ہوے کلا چھڈ کے ہوے ٹر گیوں سانوں ہوے کلا چھڈ کے دس کی میں دل پری جائے او لاگیوں جڑی اگ وچ سینے ہن کادے نالی بجھائیے او تے کیڑا رسے او نالی اساڑے آزم یاری یاراں تو آملی دے یہ اسی کس نو سینے آزم یار یاراں او حامل دے یہ اسی کس نو سینے لائیے ہوے راتی اندری دور سجنے قدم قدم تے او بے خاری ازار یہ دکھاں درداں پالیا کہے غمخار نہ ساتھی کوئی یہ اج کان منڈائے دکھ میرا آزمی آکھی او بے یار میرے منہ ایک دے آپ ہی پا جائی پھیرا آدمی آنکھی او بے یار میرے نو دکھتے آپ ہی پا جائی پھیرا تے جس نو یار ملے ہس رس کے قبضے بچ گلزارہ
دے قدمہ ہے بہار تے جس دی یاد کرے غم خاری اوے نوہا جت کی غم خارا جس سے اوے سونا راضی اوتے اوتے پیرا چنل میاں محمد رکشنا کلا فقیر شاہ محمود نے بطور حاضری جس طرح ٹائم کے مطابق آمی آمی ناچ دو نامی دسیا جان سنگن آئے نی بار محمد بک جا آئے نی بار محمد بک جا لہلی آس جمر کوئی غلطی ہوئی اسادو کیا تو دلوں میں بلایا کیا کوئی غلطی ہوئی اسادو کیا تو دلوں میں بلایا دل پر کو کوئی تنگی پہنچے دل پر کو کوئی تنگی پہنچے عاشق گاؤ دل میں خسیدہ توڑ سوے پتا نہ ہوگے لاوے پترا پیا وے وچھوڑا رو رو کہندی اے ڈاڑی پھلا پترا پیا وے وچھوڑا رو رو کہندی اے ڈاڑی سدا نہ باگی پھل پھل بولیے سدا نہ باگی پھل پھل بولیے سدا نہ باگ بہارا سدا نہ باپے سدا سدا نہ سوت تو یارا تیرا باغی جا تیرا باغ تیرا باغی جا تیرا تو باغا دا وسائی جس پھل نو میں ڈھونڈن چلیا او پھل دس دا وینائی جس پھل نو میں ڈھونڈن چلیا او پھل دس دا وینائی او لوئے لوئے آ جا مائی ओ लोए लोए आजा माई ते इयो करम कमाने दा
ترجمة